نوجوانوں جڑے پہلے مرا ولی المرتضی شیر خدا دے مقابلے دے اندر آیا کہنے لگا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے آئے کہنے لگا تو میرا مقابلہ کی کریں گا شیر خدا نے فرمایا تو حملہ کر انہیں تلوار چلائی علی نے دوار رکھیا فرمایا ہن میں کرن لگا تو روکے بکھائیں شیر خدا نے تلوار اٹھا کے جڑے ملے مرحب دے سر چ ماری مولا علی دی تلوار بجلی دی طرح چمک دی ہے مولا علی دی تلوار نے ادا خود چیریا او دی ٹوپی چیری او دا امامہ چیریا او دا نک چیریا او دے ہونٹ دے لب چیرے او دا سینہ چیریا او دیاں دو زیرہ چیریا او دا پیٹ چیریا دو ٹکڑے کر دیتے ہیں علی دی تلوار زمین دے اندر گھس گئی صحابہ نے نعرہ مار گیا کیا ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اتنا بلند پڑھو مدینے آواز جاوے الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ میرا علی میرا علی میرا علی ہے وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ میرا علی میرا علی جدہ جدہ ہے وہ بندہ پڑھے جڑا علی دے تے جدہ علی ہے وہ بندہ بھئی ہاتھ کھڑا کر کے وہ میرا علی میرا علی تھوڑا جا بلند آواز نال پڑھیا جے وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے وہ میرا
میرا علی میرا علی میرا علی ہے، اور کیا بات کروں اس کی سخا اور عطا کی، کیا بات کروں اس کی سخا اور عطا کی، وہ جس کی گداؤں میں کھڑا شاہ غنی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اور رب نے ہے کیا خوب دھنی شاہ نجف کو، رب نے ہے کیا خوب دھنی شاہ نجف کو، خیرات علی شار زمانے کو ملی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے، وہ جس پہ فدا دہر کا ہر ایک ولی ہے، وہ میرا علی میرا علی میرا علی ہے۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان المبارک دیاں مقدس و مطہر گھڑیاں اللہ کریم نے سانو زندگی چیک مرتبہ پھر نصیب فرمائیاں، اعتکاف، تراویح، سحری، افطاری، عبادات، شب بیداریاں، شب گزاریاں، دن دا روزہ، اس ساریاں برکات سانو صرف رمضان المبارک دے ماہ مقدس دے اندر ہی نصیب ہوندیاں۔ تو اللہ کریم دا صدہ شکر کس مالک کائنات نے زندگی جی ایک مرتبہ پھیرے کھڑیاں تاکیتیاں۔ گرامی قدر حضرات، 21 رمضان المبارک یوم شہادت حضور مولا علی المرتضی شیر خدا حیدر کرار تاجدار حل عطا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادتوں دے حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک اسے ہی موضوع تے آپ آپ دے گوش گزار کرانگے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا وہ لوگ جڑے ایمان لے کے آئے اور ایمان لے آمن تو بعد انہوں نے عمل صالح کی تھے، سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَانُ وُدَّا، فرمایا اللہ کریم انہوں دی محبت لوگاں دے دلہ میں ڈال دے گا۔ مفسرین فرماندے نہیں کہ آیت مبارکہ اللہ نے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی فضیلت اور شان بیان فرمائی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نہیں کہ قرآن مجید دیاں 300 آیات میں جاننا کہ جو آیات اللہ کریم نے حضرت مولا علی المرتضی دی شان نازل فرمائیاں۔ قرآن مجید دی 300 آیات حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں جاننا جڑیاں علی دی شان چلے ان آیات چونکہ آیت مبارکہ ہے کہ ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، مولا علی المرتضی دی محبت اللہ کریم نے ہر زیرون عطا فرمائی۔ نبی کریم علیہ السلام دے حدیث پاک دا مفہوم ہے کہ علی دی محبت نو اللہ نے کائنات دی ہر چیز دے پیش فرمایا۔
نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ہر صاحب ایمان نے علی دی محبت نو قبول کیتا. گرامی قدر حضرات، علی وہ نے جنہاں نال ہر ایمان والا محبت کر دے، اور ایمان والے دی نشانی ہو دی ہے کہ وہ علی نال محبت کر دے. مولا علی گل مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت جڑے پہلو نو بھی چھیڑ کے بکھو. مولا علی سانو بے مثل تے بے مثال نظر آون گے. بچپن تو لے کے تربیت نبی کریم علیہ السلام نے فرمائی، اور آپ دی تربیت اور اپنی زندگی تے نبی کریم علیہ السلام دا رنگ ہمیشہ غالب رہا. مثال دے طور تے مولا علی درخت قریب تو گزرے تے آپ نے اس طرح کر کے اپنے امامہ شریف تے ہاتھ رکھیا تے نیواں ہو کے گزرے. احباب نے عرض کی تھی حضور درخت دیا شاخاں بھی بڑیاں بلند نے اور تو آڈا قد مبارک بھی درمیانہ ہے تے شاخاں سرنوں بھی نہیں لگ دیا تے نیمہ ہو کے کیوں گزرے ہو. مولا علی نے فرمایا کہ کدے درخت بھی چھوٹا سی تے ماں بھی چھوٹا سا. اتھو میں نبی کریم دے نال گزریا تے درخت دیا شاخاں سرنوں لگ دیا سان. نبی کریم اپنی دستار مبارک تے ہاتھ رکھے تے نیمہ ہو کے گزرے. پوچھن والے نے عرض کی تھی علی ادو تے درخت نیمہ سے ہون تے اچھائے ہون کیوں نیمہ ہو کے گزرے ہو؟ تے مولا علی نے فرمایا درخت دی اچھائی ویکھاں کہ یار دیاں اداواں ویکھاں. میں درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں اداواں ویکھاں. یعنی مولا علی گل مرتضی تے ایسا مصطفیٰ دا رنگ غالب ہے کہ کوشش کرتے ہیں کہ ہر ادا نبی ورگی ہوئے. بچپن نبی دے نال گزریا. فرما دینے میں بچپن چ نبی کریم علیہ السلام دے نال لیٹ جاتا سا تے میں او علی ہاں جڑا ساری رات کملی والے دی زبان دے چوسے لیندا رہا. اے او علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ. حسن ویکھو تے بے مثال، جرأت ویکھو تے بے مثال، برداشت ویکھو تے بے مثال، علم ویکھو تے بے مثال، انہاں دا دنیا داری دا نظام دیکھو تے بے مثال، سیاست ویکھو تے بے مثال. الغرض کائنات علی نو جس بھی حوالے نال ویکھے گی، تاریخ دی کتاباں بھریاں پڑھیاں، علی بے مثل تے بے مثال نظر آوے گا. گرامی قدر حضرات، آج اسے مولا علی المرتضی دی شخصیت دا ایک دو پہلو عرض کر کے تے میں آپ دی شہادت دے متعلق دو جملہ عرض کرنا ہے. نبی کریم علیہ السلام نے مولا علی المرتضی شیر خدا نو اپنا بھائی بنایا تے ارشاد فرمایا اخی فی الدنیا والآخرہ. فرمایا اے علی تو دنیا چ بھی محمد دا ویر ہے تے قیامت نو بھی محمد دا ویر ہے. او جنوں میرے نبی فرمان انت اخی فی الدنیا والآخرہ، تو دنیا تے آخرت چ میرا ویر ہے. گرامی قدر حضرات، میرے نبی نے فرمایا علی لحم کا لحمی جسم کا جسمی، تیرا خون میرا خون، تیرا گوشت میرا گوشت. اوہی خاندانی خون جڑا محمد دیاں رگاں چ دوڑ دے، اسے خاندان دا خون علی دیاں رگاں چ دوڑ دے. میری ملت دے نوجوانوں، مولا علی گل مرتضی شیر خدا نو اپنی بیٹی دا رشتہ اس بیٹی دا جڑی سیدۃ النساء العالمین ہے، سارے عالمین دی عورتاں دی سردار ہے، او دا رشتہ دے کے میرے نبی نے علی نو ہور قریب کر لیا، ہور قریب کر لیا. بیٹی نو فرمایا بیٹی میرے علی نو تنگ نہ کری. گرامی قدر مولا علی نو فرمایا علی جڑا رب دا نبی محمد ہے انہوں علی نالو پیارا کوئی نہیں. اور زہرا نو فرمایا زہرا جڑا تیرا بابا محمد ہے انہوں تیرے نالو پیارا کوئی نہیں. علی نالو پیارا مصطفیٰ نو کوئی نہیں. علی او جڑا ہر ویلے مصطفیٰ کریم دے چہرے دی دید کرے. گرامی قدر حضرات، مولا علی المرتضی شیر خدا نے 55 چلوام دہن مبارک چوسیا تے نبی کریم نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا. فرمایا میں علم دا شہراں، علی او دا دروازہ ہے. او علی جدے شاگرداں وچ ابن عباس ورگے ہومن. حضرت ابن عباس فرماتے نے کہ میں مولا علی کو پڑھن جانا سا، پڑھن واسطے جانا سا تے آپ فرماتے نے آپ جدو مینوں علم دے سمندر عطا کر دے سان تے میں تے علی ایک دوسرے دا دامن پکڑ کے جدو مدینے والا ہوندے سان تے رستے چ آندے میں سوچدا سا کہ علی دا علم سمندر ہے تے میرا علم سمندر دا ایک قطرہ ہے. اسی اچھا سبحان اللہ فرماؤ سارے. او ابن عباس جدے بارے فرمایا گیا حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم. او ابن عباس
جیڑا چھوٹی جی عمر آ کے صحابہ چ بیٹھ دے تے حضرت عمر فاروق انہوں بزرگ صحابہ چ بٹھا دے نے او ابن عباس جیڑا آندا ہے تے حضرت عمر فاروق فرما دے نے اے بڑھا جوان ہے وڈیرا جوان ہے عرض کرنے انج کیوں کہہ دے ہو فرمایا عمر چ چھوٹا ہے علم وڈیریاں والا ہے انہوں اللہ نے فراست عطا کیتی ہے انہوں اللہ نے عقل عطا کیتی ہے صحابہ نے کہنا اسی عمر چ وڈے ہاں انہوں ساڈے چ کیوں بٹھا دے ہو تے عمر فاروق فرماون اے علم چ وڈا ہے علم چ وڈا ہے او ابن عباس فرما دے نے جدوں میں علی دا علم ویکھدا سا نا تے مینوں انج لگدا سی علی دا علم سمندر ہے تے میرا علم علی دے سمندر دا ایک قطرہ ہے اے او علی المرتضی شیر خدا حیدر کرار باب علوم مصطفیٰ آئیے ذرا قرآن دا مطالعہ کیجئے پڑھیے قرآن بھائی بے مرشد نلمہ کدے بولیا نہیں جدہ مرشد علی او بولے سبحان اللہ اب دیکھو کنے ہاتھ نہیں چکیا نال دا بیلی چکے انہوں جگہ کے ہلا کے بولو سبحان اللہ کوئی زور نہیں لگا رہے تسی زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون مولا علی المرتضی شیر خدا حیدر کرار نے ایک منگتے نو نماز پڑھ دیا اپنی انگوٹھی اتار کے دیتی او منگتا جنے بلے نبی کریم دی بارگاہ دے اندر آیا عرض کی تھی کملی والے منو علی نے اپنی انگوٹھی عطا کی دی ہے کملی والے نے فرمایا اس ویلے علی کی پیا کردا سی انہیں عرض کی تھی مولا علی رکوع دے اندر سن نہ پکار گیا کہ کون ہے جڑا اللہ دے نا تے کچھ عطا کریں کسے نے نہیں دیتا علی نے رکوع دے بیچی اپنا ہاتھ مبارک میرے والودا دیتا میں علی دی انگوٹھی اتار کے لایا علی نے منو انگوٹھی عطا کی دی ہے اس ویلے اللہ نے قرآن دی آیت نازل فرمائی فرمایا انما ولیکم اللہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون رکوع بھی سخاوت کر دینے او جڑے رکوع بھی سخاوت کر دینے وہم راکعون فرمایا حلق رکوع ہوندے نے پھر بھی سخاوت کر دینے اگر میں صرف دوانوں قرآن وچوں علی سناوانا تے او جڑیاں 300 آیات حضرت ابن عباس فرماندے نے مولا علی دی شان چنے ان آیات ہی گفتگو کریے تے ساری زندگی گزر جائے مولا علی المرتضی حیدر کرار مشکل کشا حل عطا ایک دن حضرت بلال حبشی نال مدینہ دی منڈی گئے توجہ ہے سارے دی مولا علی دے نال حضرت بلال گئے تے خربوزے خرید کے لے آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو خربوزے مولا علی نو کھلا رہے حضرت انس بن مالک نے فرمایا حضرت علامہ عبدالرحمن صفوری نے لکھیا کہ ایک خربوزہ وچو کڑوا نکلے آتے مولا علی حضرت بلال حبشی نو فرمان لگے ایک خربوزہ واپس کر کے آ بلال حبشی جدو گئے نا حضرت انس فرماتے نے مولا علی نے منو فرمایا کہ اللہ نے میری محبت ساری مخلوقات پیش کی تھی تے جدو پھل تے سبزیاں دیواری آئی نا تے جن نے میری محبت نو قبول کر لیا او پھل مٹھا ہو گیا تے جن نے علی نال پیار نہیں کیتا او کوڑا ہو گیا فرمایا منو انج لگ دے خربوزہ میرنا پیار نہیں کردا آج بھی ویکھ لو جیڑا پھل کڑوا ہوئے انہوں کو منہ لاندہ اور تسی بولے ہی نہیں سبحان اللہ میں ایڈا بڑا جملہ بول گیا وہ پتہ لگیا جڑا علی نال پیار نہ کرے انہوں کوئی منہ ہی نہیں لاندہ جڑا علی نال پیار نہ کرے ان الذین آمنوا وعملوا الصالحات
کانت، اور اللہ نے فرمایا سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَنُ وُدًّا، اللہ دلاں چ محبت ڈال دیندا انہاں دی، دلاں چ محبت ڈال دیندا ہے۔ الغرض کائنات دی کوئی مخلوق ایسی نہیں جدے نال علی دا پیار نہ ہوئے۔ نبی کریم علیہ السلام نے مولا علی نو یمن دا گورنر بنا کے بھیجا، توجہ ہے، یمن دا گورنر بنا کے بھیجا۔ مولا علی ٹورن لگے نا تے عرض کی تھی میں فیصلے کی میں کرانگا، میں تے کدے فیصلے کیتے ہی نہیں، تے گورنر بنا کے ٹورن لگے تو میں فیصلے کی میں کرانگا۔ نبی پاک نے واپس بولا کہ اپنا یداللہ والا ہاتھ علی دے سینے تے رکھیا۔ مولا علی فرماتے ہیں جدو کملی والے میرے سینے تے ہاتھ رکھیا نا، رب کعبہ دی قسم میں اس دن فیصلہ کرن تو واسطے میں نو کدے نہیں سوچنا پیا۔ مولا علی جدو ٹورن لگے تے نبی کریم نے فرمایا جدو یمن جاوے نا تے اتھو دے درختاں تے پتھراں تے پہاڑاں نو محمد دا سلام آکھیں۔ مولا علی فرماتے ہیں جدو میں یمن گیا نا تے میں جا کے تے اعلان کر کے آکھیا او یمن دے پتھروں درختوں تے پہاڑوں تو انو کملی والے دا سلام ہوئے، تے فرماتے ہیں درختاں تے پتھراں چو آواز آئی محمد نو بھی سلام ہوئے تے علی نو بھی سلام ہوئے۔ اے او علی جنو درخت پتھر پہاڑ سلام کرن، اے او علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ عنہ ہوئے۔ نوجوان اعتبار سے میں ترجمہ جو کریا کرنا ہوں کہ اہل نظر کی آنکھ کا تارا، علی والا بندہ ہاتھ کھڑا کر لوے، مل کے سارے جنہوں علی دینا اول پیار، مل کے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا، علی علی اہل نظر کی آنکھ کا تارا، علی علی اے اہل نظر کی آنکھ کا تارا، علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ ادھر میں بیخیر بیلی ہاتھ نہیں اٹھا رہے بھائی، ہاتھ اٹھاؤ جھنڈے بناؤ ذرا لہرا کے ذکر علی دا ہو رہا ہے، پیران دے پیر دا ذکر ہو رہا ہے، اپنے اپنے پیر دے نہ دینے نعرے لگا دے ہو تو میں تو سارے پیران دے اس ولی دا جی دے بارے مجدد پاک فرماندے نے ایس امتی نہیں، فرماندے نے پچھلی امتاں چوی جڑے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن۔ ان کھڑے کرو سارے ہاتھے جھوم کے میرے نا مل کے سارے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا، علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا، علی علی اور لوگوں یہ مغفرتی کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کے اور ہمارا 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 جدہ جدہ بولے ہمارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا، علی علی آمین آمین آمین۔ ہن انج کر لینے میں پڑھنا تے پھر ویکھنے والا کون نہیں پڑھدا، شرمان دے ہور بڑے موقع ہوندے نے، حیدر حیدر کر دیاں کھادا شرمانا تے میں تے اس بابے دا مرید ہاں کہ میرے بابا جی تاجدار چورہ شریف آپ دے مرشد کامل آپ دے دادا جی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ انہوں نے حیدر ہے کہ ساڑھے بابے تے اٹھ دے بیٹھ دے ہائے کر دے نا
پر میں ویکھیا میرے بابا جی تاجدار چورا شریف جدو اٹھ دے یا بیٹھ دے سن تے ہائے نہیں سن کر دے فرما دے سن حیدر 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 دی شاہی عالم تے کونین تے قبضہ حیدر دا حیدر دی شاہی عالم تے کونین تے قبضہ حیدر دا تے کونین تے سارے پلیاں چوں اچائے رتبہ حیدر دا اور جیڑا عشق دے پینڈے حیدر حیدر کہندا اے ہن بولو حیدر جیڑا عشق دے پینڈے حیدر حیدر کہندا اے او منزل تے جا پہنچ دائیں جن مل گیا رستہ حیدر دا میری ملت دے نوجوانوں مولا علی المرتضیٰ جدو جنگ بدر چ گئے نا توجہ تے سب تو پہلے جنہوں ماریا انہوں علی نے ماریا ادھر 313 تے ادھر 1000 میرے نبی 313 فقیر صحابہ لے کے آئے نا تے ابو جہل 1000 پہلوان لے کے آیا میرے نبی کریم علیہ السلام دے صحابہ تے جدو مکہ دے کافرہ تے مشرکان دی لڑائی تے جنگ یوم الفرقان پہلی جنگ ہوئی نا نوجوانوں جڑے ویلے میدان بدر دے اندر کافران دے 70 سردار مارے گئے 70 گرفتار ہوئے کافران دیاں جڑاں کھیڑ کے رکھ دیتیاں جڑے ویلے جنگ بدر دے اندر 70 سردار مارے گئے جڑا حیدر نو مانزا اچھی سبحان اللہ بولے آج پر جملہ مکمل ہونا دے آج او جڑے جنگ بدر دے اندر 70 مارے گئے انہاں جو 35 کلے مولا علی نے مارے 17 بچوں 35 کلے علی نے مارے او اگلی جنگ دی گل کریے او حد میدان آیا نا او حد میدان اوتھے جنہیں سب تو بہتے مارے او بھی علی خندق دا میدان آیا نا خندق دا میدان آیا ایک باری پھر لو جی ایک ایک باری جملہ پھر بولو ہون تُسی سبحان اللہ پھر بولو گے میں نے پتا تو اٹھا روزہ پر یاد رکھو ذکر علی دائے میری مجبوری ہے میں نہیں چاہتا کہ کسی دا منہ لٹکے آوے کو خوش نہ ہوندہ ہوئے اسی سارے علی نو ملن والے الحمدللہ تو اسی سننے بھی ہیں تو سننے ہوندہ ہی ہوئے جڑا مولا علی دا غلام ہوئے ایک باری سبحان اللہ بول کے بکھاؤ کہ میں بولو گے نوجوانوں کملی والے 313 لے کے آئے ابو جہل کا دار پہلوان لے کے آیا انہاں 313 صحابہ نے کافران دے 70 سردار ہمارے 70 گرفتار کی دیں ابو جہل ورگا سردار بھی بدر دے میدان چ ماریا گیا او جڑے 70 مارے گئے نے انہاں جو 35 کلے علی نے مارے جڑے ویلے خندق دا میدان آیا جڑے ویلے خندق دا میدان آیا
काफिरां दा सरदार जिहदा नाम अमर बिन अब्दुल बुद्ध नौजवानों ओ जड़े वेले अली दे मुकाबले दे अंदर आया 1000 बंदे दी ताकत ओदे जिस्म दे अंदर 1000 सवार दा मुकाबला करने वाला जड़े वेले अली दे मुकाबले दे अंदर आया इंज धूड़ दा तूफान उठिया कुछ भी नजरी ना होया बे मेरे आका ने फरमाया पूरा ईमान पे लड़दा है पूरे कुफर दे नाल पूरा ईमान पे लड़दा है खुले ईमान पे लड़दा है नौजवानों धूड़ दा तूफान उठिया कुछ भी नजरी ना आए सारे घबरा गए अमर बिन अब्दुल बुद्ध दे नाल अली पे लड़दा है पर जदों धूड़ दा तूफान बैठिया इधर धूड़ बैठी है उधर मेरे नबी बैठिया अली ओदे सीने ते बैठा सीने ते बैठा इधर धूड़ बैठी ते मेरे नबी बैठे अली ओदे सीने ते बैठा ओदा सर पे कलम कर देने खंदक हो गई हुन जदों आई ना खैबर दी वारी यानी मैं केड़ी केड़ी जंग दा जिक्र करा अली सारियां जंग दा हीरो हीरो मौला अली उल मुर्तदा एवें नहीं पाकिस्तान विच जेड़ा सब तो बड़ा बहादुर होवे ओनु निशाने हैदर दिता जांदा है ओनु निशाने हैदर दिता जांदा है जेड़ा सब तो बड़ा बहादुर होवे जदों आई ना खैबर दी वारी ते ओ खैबर यहूदियां दी जुबान च खैबर कले नु किया जांदा सी चलो असी अपनी जुबान च ओनु कले खैबर कहने यहूदियां दा गढ़ यहूदियां दी कॉलोनी ना कोई अंदर जा सकता ना कोई बाहर आ सकता मुहासरा किया बड़े दिन हो गए ना यहूदी बाहर आ रहे ना मुसलमान सहाबा अंदर जा रहे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सवेरे झंडा मैं उन्हों देना है जिदे हाथ ते अल्लाह ने खैबर दी फतह लिख दी है नबी करीम ने फरमाया ओ अल्लाह ते नबी नाल प्यार करदा है ते रब दा नबी ते रब उहदे नाल प्यार करदा है हर कुरैशी सहाबी दा दिल करे बल्कि हर सहाबी फरमाते ने मेरा दिल करे काश सवेरे कमली वाले झंडा मैनू दे दे झंडा मैनू मिल जाए क्यों बशारत की है कि उहदे हाथ ते खैबर दी फतह लिख दी गई दूसरी बशारत है वो अल्लाह ते रसूल नाल प्यार करदा है ते रब ते उहदा रसूल उहदे नाल प्यार करदा है हुन सारे इंतजार कर रहे जदों सुबह होई ना ते मेरे नबी ने फरमाया ऐना अली फरमाया अली किथे आख्या जी ओदी ते अख बड़ी दुखदी है अखियां दुखदियां अखां सुज गईयां इतनी अखां च सोजिश है कि आप दे पांव मुबारक भी आप नु नजर नहीं आ रहे इतनी सोजिश अखां दे अंदर नबी करीम ने फरमा अली नु बोला अली आए थे मेरे नबी ने फरमाया अली की हाल है अर्ज की थी या रसूल अल्लाह अखां चो सोजिश बड़ी नजर कुछ नहीं आ रहा मेरे करीम ने फरमा करीब आए ना इस तरह करके नबी करीम ने अपना लुआबे दहन अली दी अखियां नु लगाया अली दी अखियां ते उदों ही ठीक हो गईयां हां जिहड़ी सैयदां दी अखां च चमक है ना अज भी ए उस मुहम्मद दे थुक दी वजह जी सैयदां दी अखां दी अज भी चमके ओ मुहम्मद दे लुआबे दहन दी वजह तो है जेड़ी नबी करीम ने खैबर दे मुकाम ते अली दी अखां च लुआबे दहन लगाया अज भी उस लुआबे दहन दा असर है कि अज भी सैयदां दी अखियां च एक अजीब सारी चमक है मौला अली दी अखियां उस वेले ठीक हो गईयां नबी करीम ने झंडा दे के फरमाया जा अली तेरे हाथ ते रब ने खैबर दी फतह लिख दी है मौला अली जदों खैबर दे मैदान च आए ते उन्हां दे एक पहलवान आया जेड़ा मरहब उन्हां दा सरदार सी ना ओदा भाई छोटा आया हारिस उलमा फरमाते ने कि उन्हें जेड़ा गुरज पकड़िया सी ना जेड़ा ने गुरज पकड़िया ओ कई मन दा सी जिन्हों कंधे ते चुक के फिरदा सी जदों हारिस आया ते अली ने इक्को ही बार कट के रख देता हुन मरहब आया मरहब अजीम उन्हां दा पहलवान है किताबा लिख दिया 1000 बंदे दा मुकाबला कर सकदा सी बहुत बड़ा उदा जुस्सा बहुत बड़ा कद यहूदियां दा सरदार उन्हां बहुत बड़ा उन्हें पहलवान बना के रखिया ते पालिया तवज्जो मेरे वाल सारे मेरे वाल तवज्जो रखो इतना उन्हें लोहा पहने आया कि इंसान तो सब्र भी नहीं कर सकता कितना लोहा उठा सके
انہیں دو زیرہ پہنیاں، دو زیرہ لوہے دے دو لباس، ایک پہنے او دے اوپر دوسرا، انہیں پگڑی بند کے او دے اوپر خود لوہے دی ٹوپی رکھی، دو انہیں تلواراں پکڑیاں، دوہاں ہتھاں نہ تلوار چلانا سی۔ جدو آیا نا میدان اچھتے آ کے کہنے لگا تو ہاڑے جو ہے کوئی میرا مقابلہ کرے، تے ریجز پڑھ دائے تھے عربی دا شیر پڑھ کے کہنے لگا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے۔ مولا علی چھلانگ لگا کے دے سامنے آئے تے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے ہے، میری ماں نے میرا نام حیدر رکھے آئے۔ حیدر پتہ کیوں رکھے آئے؟ اجے پنگوڑے جسان مولا علی پنگوڑے بیچے تے ساپ آ گیا تے مولا علی دے قریب آیا تے آپ نے بچپن جو ساپ دو پکڑ کے دو ٹکڑے کر دیتے تے ماں بے کے کہن دیئے حیدر کیا کیا؟ حیدر دا مانا شیر، تے شیر بھی ہو جڑا ببر شیر، انہوں حیدر کیا جاندہ ہے تسی سبحان اللہ جو گھر جا کے بولے آجائے۔ نوجوانوں جڑے پہلے مرحب علی المرتضی شیر خدا دے مقابلے دے اندر آیا، کہنے لگا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے، فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے آئے، کہنے لگا تو میرا مقابلہ کی کریں گا؟ شیر خدا نے فرمایا تو حملہ کر، انہیں تلوار چلائی، علی نے تلوار رکھیا، فرمایا ہن میں کرن لگا تو روکے بکھائیں، شیر خدا نے تلوار اٹھا کے جڑے ملے مرحب دے سر چ ماری، مولا علی دی تلوار بجلی دی طرح چمک دی ہے، مولا علی دی تلوار نے او دا خود چیریا، او دی ٹوپی چیری، او دا امامہ چیریا، او دا نک چیریا، او دے ہونٹ دے لب چیرے، او دا سینہ چیریا، او دیاں دو زیرہ چیریا، او دا پیٹ چیریا، دو ٹکڑے کر دیتے ہیں، علی دی تلوار زمین دے اندر گھس گئی، صحابہ نے نعرہ مار گیا کیا ہے؟ آمین آمین۔ علی دا ذکر عبادت سمجھ کے کریا کرو، ذکر علی عبادت۔ جدو فتح ہو گیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی نے بڑی محبت دی گل لکھی، سناواں؟ ہن سامنے قلعہ خیبر جدے اندر سارے یہودی نے، اج بھی یہودی جدو احتجاج کر دے نا، اج بھی 1500 سال بعد بھی، تے میں اج بھی اخبار دے ہوتے انہاں دا ایک بینر دیکھا کہ بینر دے ہوتے انہاں لکھیا سی کہ اساں تے اجے خیبر دا بدلہ بھی لینا، انہاں نو علی دا وار اجے بھی نہیں پلیا، اج بھی انہاں بینر دے ہوتے لکھیا ہوندہ اساں اجے خیبر دا بدلہ لینا، یعنی کہ ایسا علی المرتضیٰ نے وار کیتا۔ جدو علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرماندے نے کہ مولا علی ہوئے نا جدو خیبر دے دروازے دے قریب، بعض علماء نے فرمایا 800 من اس دروازے دا وزن سی، کنا؟ 800 من، اور انہوں کو سٹوری کو کہانی نہ سمجھے، انہوں کہانی تے سٹوری اوہی کہے گا جڑا ولیاں دی کرامت دا منکر ہے، اور جے آصف بن برخیہ ملکہ بلقیس دا تخت لے آ سکتا ہے، جڑا ایڈا وڈا تخت سی، تے سلیمان دا ولی لیا سکتا ہے، محمد دا ولی نہیں لیا سکتا۔ انہوں کہانی تے سٹوری جو ہی کہے گا جڑا ولی دی کرامت دا منکر ہے، جڑا قرآن دا منکر ہے۔ مولا علی المرتضیٰ شیر خدا جدو دروازے کھل گئے تے یہودیاں دے سی کہ نہ کو دروازہ توڑے گا، نہ کھولے گا، نہ خیبر دے قلعے چ آوے گا، پر مولا علی نے اس طرح کر کے میرے ول ویکھو دروازے نو انج کر کے پکڑیا، تھوڑا جے ہلایا نہ تے میں کتابت پڑھیا کہ اس دروازہ ہلاون دے نال قلعے چ زلزلہ آ گیا، اس زلزلے دے نال اندر قلعے دے دروازے دے قلعے دے خیبر دے سردار دی بیٹی تخت تے بیٹھی سی جدا نام صفیہ سی، یہ اوہی صفیہ جڑی میدان خیبر دے بعد میرے تے تیرے نبی دی بیوی بنی تے ام المومنین بنی۔ اس
ویلے حضرت صفیہ شہزادی سن تے یہ تخت تے بیٹھیاں سن، اتنا شدید زلزلہ آیا کہ یہ تخت زمین تے ڈگ پئیاں۔ کیوں؟ دروازہ علی نے ہلایا ہے۔ یہ اس طرح کر کے ایک دو مرتبہ دروازہ ہلا کے چیک کیتا تے تیسری مرتبہ علی نے دروازہ اکھیڑیا، جنگ شروع ہوئی تے میں کتابت پڑھیا مولا علی دی ڈھال ٹوٹ گئی، آپ نے وہ ڈھال دی جگہ دروازہ پکڑ لیا، جڑا تلوار ماردہ اگے دروازہ کر دے دے مولا علی دروازہ ساری جنگ چکے پھر دے رہے تے جدو جنگ ختم ہوئی نا، یہ اس طرح کر کے مولا علی نے پیچھے دروازہ سٹیا۔ انسان دے دائیں ہاتھ چ طاقت زیادہ ہون دی ہے، بائیں وچ تھوڑی ہون دی ہے۔ انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے تے زیادہ دور جاندی ہے، پیچھے سٹے تے تھوڑی دور جاندی ہے۔ اچھا ہاتھ بھی کھبا ہوئے تے سٹے بھی پیچھے 40 یا 70 گز دور جا کے دروازہ ڈگے، بعد 40 صحابہ نے دروازہ ہلایا، ہلیا ہی نہیں۔ آئی علی 40 صحابہ فرماتے ہیں سان دروازے نو ہلاون دی کوشش کی تھی، ہلیا ہی نہیں۔ میں کتابہ دے اندر پڑھے ہیں اتنا دروازہ وزنی سے کہ 40 بندے نو بند کر دے سن تے 40 بندے نو کھچ کے کھول دے سن۔ واہ علی تیری عظمت تو صدقے جاواں، تیری شجاعت جرأت تو صدقے جاواں۔ پر علی نو جدو بھی کسے پوچھا علی اینا علم اینی طاقت کتھوں لئی، تے علی اے نہیں آکھیا کہ میرا کمال ہے، جدو کچھ پوچھا نا کتھوں لے آئی، فرمایا کملی والے دی زبان چوس داریا، میں محمد دی زبان دے چوسے لئے نا۔ اے سارا کمال حضور دی زبان اطہر دائے، یعنی کمال سارے حضور دے نے۔ علی جتنے کمال نے سارے کملی والے دے نے، تے کملی والے جتنے کمال نے سارے کملی والے دے خدا دے نے۔ تو گرامی قدر حضرات رب جنوں چاہے عطا فرمائے، جنوں چاہے عطا فرمائے۔ اے اودیاں عطاواں نے حضرت مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ اللہ ساڈی ارمغان نیات پیش کرنے اللہ قبول فرمائے۔